خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوٹ مٹھن شریف والے آپ دے مرید حاجت عمرے واسطے گئے نا، حاجت عمرے واسطے تشریف رکھو. خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دے مرید کے حاجت عمرے واسطے رستے میں ڈاکو پہ گئے، ڈاکو مار کٹ کے سامان لے لیا. مرید آئے نا کہ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ نے فرمایا مریدو حاضری کنج دی گزری، حاضری بولو حاضری کنج دی گزری. مریدہ آنکھیں سرکار کی دسیے رستے ڈاکو پہ گئے سے انہوں نے مار کٹ کے سامان لے لیا. خواجہ غلام فرید رحمت اللہ علیہ آپ نے فرمایا مریدو محبوب دے دردی شکایت نہیں کری، محبوب دے دردی شکایت نہیں کری. دوسرے سال خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوٹ مٹھن شریف والے آپ حاجت عمرے واسطے گئے، آپ کے قافلے والے بھی ڈاکو پہ گئے اور ڈاکو مار کٹ کے سامان لے لیا. تے خواجہ غلام فرید رحمت اللہ علیہ جدو واپس آئے نا تے مریداں آکھیا کہ پچھلے سال تے پیر سانو دسے پیسن محبوب دے دردی شکایت نہیں کری جو اسی جا کے پوچھنے ہیں. مریداں آکھیا سرکار حاضری کنج دی گزری. سمجھ آئی دے حاضری کنج دی گزری. تے خواجہ غلام فرید نے فرمایا